وبرکاتہ۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ والسابقون الأولون من المهاجرين والأنصار والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه وأعد لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا، ذلك الفوز العظيم۔ بھائی لو شوق سے نام صحابہ کا، لو شوق سے نام صحابہ کا، کرو چرچا عام صحابہ کا۔ گر طلب ہے تم کو جنت کی، پھر پلہ تھام صحابہ کا۔ صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کی بریائی بڑائی، تعریفات بزرگی دستگیری مشکل کشائی حاجت روائی، یکتائی تنہائی بادشاہی شہنشاہی اللہ مالک الملک اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے، جو اللہ پوری کائنات دا اکیلا ہی خالق و مالک ہے۔ غوث اعظم لجپال کرنے بھرنے والی ذات صرف اور صرف اللہ وحدہ لا شریک دی ذات ہے، جو اللہ علی کل شیء قدیر ہے، فعال لما یرید ہے۔ لا تاخذہ سنۃ ولا نوم، بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المجاہدین امام المرسلین سید الصالحین شفیع المذنبین نبی رحمت للعالمین جناب محمد الرسول اللہ
توجہ مکمل میری طرف رہے. مہمان انشاءاللہ آندے بھی رہن گے جاندے بھی رہن گے. تہاڈی اکھ میرے وال رہے, میری اکھ تہاڈے ول رہے گی انشاءاللہ. اج میری تہاڈی پہلی ملاقات ہے. انشاءاللہ میں پوری کوشش کراں گا کہ میں کوئی ایسی بات نہ کراں کہ میرے ویریاں دا دل دکھے یا کسی نو میری وجہ تو پریشانی نہ ہوئے. بہرحال تسی بھی چند چیزاں دا خیال رکھیا جے. اللہ سارے سارے دا مل بیٹھنا اللہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. میرے محترم بھائیو, میں مشکور ہاں اپنے پیارے بھائی محمد خالد صاحب نام کیا اور قاری محمد رضوان سلفی صاحب خطیب و امام مسجد حاضہ اج انہاں دی وساطت دے نال میری تہاڈی اللہ نے ملاقات کروائی ہے. اور میرے ذمے جو موضوع لگایا گیا وہ ہے عظمت صحابہ. اللہ دے محبوب علیہ الصلاۃ والسلام نو جو اللہ نے یار عطا فرمائے, ساتھی عطا فرمائے, انہاں دا مجموعی طور تے تذکرہ اللہ دے قرآن اندر موجود ہے. میرے محترم بھائیو, سب تو پہلے اس بات نو یاد رکھنا کہ اللہ تعالیٰ نے نبی علیہ الصلاۃ والسلام نو جتنے بھی ساتھی عطا فرمائے انہاں تمام ساتھیاں دا, تمام صحابہ دا, میرے پیغمبر دے دور اقدس دے اندر جنہاں نے نبی نو ویکھیا, کلمہ پڑھیا اور اس دین تے قائم دائم رہے, انہاں دا تذکرہ اللہ دے قرآن اندر 750 آیات اللہ نے نبی دے صحابہ دی عظمت دے اندر نازل فرمائیاں نے. بولو کتنی آیات ہے؟ جنہوں اللہ نے زبان دیتی ہو بولے, باقی چپ رہا جے. بولو نبی دے صحابہ دی عظمت دے اندر اللہ نے قرآن دیاں کنی آیات آسمانہ تو لائیاں نے؟ 750 آیات اللہ پاک دے قرآن پاک اندر موجود نے, علماء موجود نے. اور الحمدللہ یہ تے سٹیج ہی بڑا ذمہ دار ہے. صرف یہ نہیں کہ گل کہہ کے چلے گئے, انشاءاللہ وخا بھی سکنے اللہ دے فضل و کرم دے نال. قرآن پوری کائنات اندر موجود ہے. میرے محترم بھائیو, اگر اللہ تعالیٰ کسی بندے دی عظمت دے اندر ایک آیت نازل کر دے تو اللہ دی قسم اس بندے دے جنتی ہون اندر کوئی شک نہیں ہے, اور اس بندے دے اللہ دے ولی ہون اندر کوئی شک نہیں ہے. ان دے مرتبے, مقام, فضیلت دے کیا کہنے. مگر لوگو, میں اپنے پیغمبر دے صحابہ تے اپنی ماں وار دیاں, اپنا باپ وار دیاں, پوری کائنات دا سونا چاندی قربان کر دیاں. اور میرے محترم بھائیو, میں اللہ دے پیغمبر دے صحابہ دی عظمت تے پوری کائنات دی عزت وار دیاں کہ اللہ تعالیٰ نے انہاں نفوس ترین شخصیات دی عظمت دے اندر اللہ تعالیٰ نے قرآن پاک دیاں ایتاں نازل فرمائیا. آئیے غور کیجئے, نبی دے صحابہ کون نے, اور انہاں دے جہاد دا تذکرہ اللہ دے قرآن اندر, انہاں دی سخاوت دا تذکرہ اللہ دے قرآن اندر, انہاں دی جرت اور غیرت مند تے تذکرے اللہ دے قرآن اندر, انہاں صحابہ کرام دے تکلیف اٹھانا تذکرہ رب دے قرآن اندر, صحابہ دی ہجرت دا تذکرہ قرآن اندر, اور میرے پیغمبر تے تن من دھن قربان کیتا تذکرہ قرآن اندر. 313 نے میدان بدر سجایا تذکرہ قرآن اندر, میدان احد اندر گئے تذکرہ قرآن اندر, جنگ حنین اندر گئے تذکرہ قرآن اندر, اور 1400 صحابہ نے پیغمبر دے یدات ہاتھ رکھ کے حضرت عثمان غنی دی شہادت دا بدلہ لین واسطے جڑی میرے پیغمبر دے نال بیعت کی تھی, اس بیعت دا تذکرہ اللہ دے قرآن اندر. اور آؤ کائنات دے لوگو, ایک کون صحابہ نے, ایک کون میرے پیغمبر دے یار نے, اے میرے نبی دے یار غار نے, میرے پیغمبر دے یار مزار نے, میرے پیغمبر دی ہجرت دے ساتھی نے. اللہ دی قسم صحابہ تو بڑی دور دی بات ہے. اللہ تعالیٰ نے نا جنہ کوڑیاں تے صحابہ بیٹھے انہاں کوڑیاں دا تذکرہ اپنے قرآن اندر کر دیتا. اے کلے کوڑے نہیں, اور جڑے کوڑے دوڑے صحابہ نو لے کے, اور انہاں گھوڑیاں دے پیراں دیاں کھریاں جب پتھر تے لگ دیاں نے پھر چنگاریاں نکل دیاں نے, میرے مالک نے انہاں نکلنے والی چنگاریاں دا تذکرہ اپنے قرآن اندر کیتا, انہاں دی شہادت دا تذکرہ اپنے قرآن اندر کیتا.
اور اللہ تعالیٰ نے سورت حجرات دے اندر تاخیر ہی کر دیتی. اللہ فرماندے میں نبی دے صحابہ دے دلان دے امتحان لیا, سارے کامیاب ہو گئے اور سارے میری جنت دے مہمان بن گئے. آئیے ذرا قرآن سنیے, دعا کیجیے اللہ تعالیٰ نبی پاک دے صحابہ دی عظمت سانو سارے انو بیان کرن دی توفیق عطا فرمائے. اے جڑے لوگ گلاں کردے نے نا صحابہ دے بارے چ, تبرے بازی کردے نے, زہر اگلدے نے, انہاں واسطے اسی پہلے تے یہی دعا کریں گے اللہ انہاں ظالماں نو ہدایت نصیب فرما دے. اگر انہاں دے نصیب اندر ہدایت نہیں ہے تو انہاں واسطے نرم گوشہ نہیں ہونا چاہیے. پھر اسی یہ بات کہاں گے انشاءاللہ کہ جڑے نبی دے صحابہ دے گستاخ نے اللہ دی قسم کدی عزت دی موت نہیں مر سکدے. اور بولو کدی عزت دی موت ہے, سارے بولو کدی عزت دی موت ہے نہیں مر سکدے. ادھر آپ قرآن سنیا جے, اللہ تعالیٰ نے نبی دے یاراں دا تذکرہ کیتا ہے. غور کیجئے, اللہ کو دعا ہے اللہ صحابہ کرام دا تذکرہ حق اور سچ بیان کر. اور اللہ کو بھی دعا کریا کرو اللہ تیرے نبی دے یار کچھ فارس اندر لیٹے نے, کچھ حبشہ اندر لیٹے نے, کچھ مدینے اندر لیٹے نے, تے کچھ مکے دے اندر لیٹے نے, کچھ جنت البقیع چ لیٹے نے, کچھ احد پہاڑ دے دامن اندر لیٹے نے, کچھ مقام حدیبیہ تے لیٹے نے, اور کچھ صحابہ اکرام کوفہ دے اندر لیٹے نے, کچھ صحابہ عراق دے اندر لیٹے نے, کچھ صحابہ فلسطین دے اندر لیٹے نے. اللہ جتھے جتھے بھی تیرے نبی دے یار لیٹے نے نا, ذرا با آواز بلند آمین کیا جے. اللہ جتھے جتھے تیرے نبی دے صحابہ لیٹے نے نا, اللہ سارے تے کروڑا رحمتاں دا نزول فرما دے. سنو قرآن, امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا, آؤ کائنات دے لوگو توجہ خدا را میری طرف رہے, میں انشاءاللہ بڑی مختصر بات کرانگا. اللہ دے پاک پیغمبر دا نام آئے, گج وج کے شوق ذوق پیار محبت دے نال درود پڑھیا کرو اور ثواب دی نیت نال پڑھیا کرو. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, چلو کیوں نہ پیار محبت نال شروع دے اندر ہی کہہ دیا, جب زبان پر محمد کا نام آ گیا, جب زبان پر اور جب زبان پر محمد کا نام آ گیا, آسمان سے درود و سلام آ گیا ہے. جب زبان پر محمد کا نام آ گیا, آسمان سے درود و سلام آ گیا. اور بڑا پیارا جملہ توجہ کیجیے, ہونٹ کھولے تو رحمت برسنے لگی, ہونٹ کھولے تو رحمت برسنے لگی, جب وہ بولے تو رب کا قرآن آ گیا ہے. اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک نے اللہ پاک نے قرآن نازل فرمایا. اللہ پاک نے فرمایا میرے پیارے جبرائیل, فرمایا یا رب جلیل, فرمایا میرا قرآن میرے پاک پیغمبر دے پاک سینہ پاک تے جا کے نازل فرما دے. جی اللہ جی کون سا قرآن ہے؟ اللہ پاک نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. قرآن میں تیری صداقت قربان جاواں, قرآن تیری برکت قربان جاواں. اللہ پاک نے فرمایا اور صحابہ دی شان ہے, صحابہ دی جان ہے. اللہ پاک نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. پتہ اللہ نے کی کیا؟ اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں میں اللہ نے نبی دے صحابہ دے دلان دا امتحان لے لیا. کی لے لیا؟
ਇੱਥੇ ਸਾਡੇ ਸਟੂਡੈਂਟ ਨਾ प्राइमरी दा है, मिडल दा है, मैट्रिक दा है, FA दा है, BA दा है, MA दा है, कोई LLB कर रहा है और तालीमात के दिगर शोबा जात ने इतने स्कूलों के इम्तिहान होंदा है। बोलो की होंदा है? इम्तिहान होंदा है। अगर बच्चा कामयाब होए ना उस्ताद भी खुश और तालिब इल्म दे बेली भी खुश और इसी तरह स्कूल का प्रिंसीपल भी खुश, माँ भी खुश, बाप भी खुश, भैन भी खुश, भाई भी खुश, सारे खुश होंदे ने ना। ये बच्चा कामयाब हो गया। और कई माँ बाप तुसी बैठे हो ना माशाल्लाह औलादा वाले हो, तुहाडे बच्चे पास हो ना तुसी मिठाइयां तकसीम करते हो। ओए अल्लाह ने क्या मैं सियाबा दा इम्तिहान लिया, कामयाब हो गया, अल्लाह फरमांदे सारी जन्नत ही उन्होंने दे दी। की दे दी? सारे बोलो की दे दी? अल्लाह कहता जन्नत दे दी, मैं सिहाबा नूं माफ कर दिता। उन्हां दे जिहड़े दिल ने ना अल्लाह कहता उन्हां दे दिलां दे अंदर अल्लाह दी भी बड़ी मुहब्बत है ते अल्लाह दे नबी दी भी बड़ी मुहब्बत है। सिहाबा दे दिलां अंदर ना इस्लाम दा बड़ा प्यार है और दीन दा बड़ा प्यार है। उन्हां अंदर मुनाफिकत नहीं है, हसद नहीं है, बुग़्ज़ नहीं है, कीना नहीं है, कदूरत नहीं है और कुफर नहीं है। अल्लाह फरमांदे ने उन्हां दे दिल इंज साफ ने एवें शीशा साफ नहीं जिवें सिहाबा दे दिल साफ ने। ये कुरान तस्करा कर रही है। आओ कायनात के लोगों तवज्जो कीजिए, गौर कीजिए। अल्लाह खालिक कायनात ने कुरान पाक दा एक और मकाम आ गया है। अल्लाह जुल जलाल वल इकराम ने बड़ी प्यारी गल की थी, फरमाया फ़इन आमनू बिमिस्लि मा आमनतुम बिही फ़क़द इहतदौ। अल्लाह जुल जलाल वल इकराम ने फरमाया कायनात के लोगों ईमान इंज लेके आओ जिवें नबी दे सहाबा लेके आए हैं। अल्लाह फरमांदे ने कायनात दे बासियो ईमान इंज लेके आओ जिवें मेरा सिद्दीक लेके आया है, ईमान इंज लेके आओ जिवें मेरा फारूक लेके आया है। अल्लाह फरमांदे ने ईमान इंज लेके आओ जिवें मेरे प्यारे नबी दा बिलाल लेके आया है, ईमान इंज लेके आओ जिवें आले यासर ईमान लेके आए ने। अल्लाह फरमांदे ने कायनात दे लोगों ईमान इंज लेके आओ जिवें खुलाफाए राशिदीन लेके आए ने, ईमान इंज लेके आओ जिवें अशरा मुबशरा लेके आए ने, ईमान इंज लेके आओ जिवें बदरी ओहदी लेके आए ने। आओ कायनात दे लोगों अगर सहाबा इकराम दा ईमान मशकूक हुंदा अल्लाह खालिक कायनात कदी ना कहंदा कि ईमान एवें लेके आओ जिवें मेरे नबी दे सहाबा लेके आए ने। पता लगा कामिलुल ईमान नबी दे सहाबा उच्चे ईमान वाले, नबी दे सहाबा आला ईमान वाले, नबी दे सहाबा कुरान पढ़ने वाले, नबी दे सहाबा और जिन्हां ने कुरान पाक नूं नबी पाक नूं हिफज कीता है और नबी पाक दे सहाबा जिहड़े नबी दे शागिर्द ने और नबी दे सहाबा इंज कह लो सहाबा होने इन्हां दा निसाब किताबुल्लाह और इन्हां दा निसाब किताबुल्लाह, इन्हां दा मदरसा बैतुल्लाह, इन्हां दा उस्ताद खुद रसूलुल्लाह और जिन्ना दा मुमतहिन खुद अल्लाह, इन्ना दा इम्तिहान लेने वाला खुद अल्लाह और जिथे पढ़ रहे ने ओ बैतुल्लाह। आओ कायनात दे लोग ते मेरे बाबा जी ने बड़ा प्यारा कैमरा मारिया है, बड़ा प्यारा नक्शा खिंचिया है। फरमांदे ने सिद्दीक उमर मिसाली है, गनी अली निराले हैं। मुश्किल कुशा शान मुस्तफा शान सहाबा शान सिद्दीक अकबर शान सहाबा मोहम्मद बिलाल अहमद साहिब। अल्लाह दे फजलो करम दे नाल असी अपने पैगंबर दा तज़किरा करांगे, सुबह करांगे, बोलो शाम, बोलो बोलो सुबह करांगे शाम। असी सुबह शाम पैगंबर दे यारां दा तज़किरा करांगे। कौन नबी दे सहाबा सिद्दीक उमर मिसाली है, गनी अली निराले हैं। अल्लाह अल्लाह तुहाडी सुभान अल्लाह नहीं चाहिए नबी दे यारां दी शान हो रही है। सुभान अल्लाह। वो तुहाडे च माशाअल्लाह उठ बैठे ने और जेडे उठ बैठे ने हाथ खड़ा करो। लो जी मेरे ही सारे निकल आए जी। हुण ते तुमने बोलना चाहता चाहिए यार, चलो यार बाकी लीरकां जी खैर है, तुम ही तो बोला उची कहो सुभान अल्लाह।
اللہ اللہ توجہ کرنا میری برادری تشریف ہے، میرے بڑی خوشی الحمدللہ اللہ دی قسم میرے پتہ لگ جائے نا میرے اوڑ پر آ بیٹھے میں بڑا خوش ہونا وا اللہ جاندا سنن والے بھی اوڑ سنان والا بھی اوڑ اوئے پاکستان دی انٹرنیشنل قوم بن گئی اوڑ ایویں بھیڑا چار نال نہ سمجھیا کرو کھوتے چارنی قوم نہ کیا کرو پاکستان دی سب تو بڑی قوم اوڑ قوم ہے بولو کیڑی ہے دیکھیا جی اے اچھی بولو کیڑی قوم ہے سب تو بڑی قوم ساڈی قوم ہے اللہ دے فضل نال تانوں کی پتہ ہے آؤ لوگ یہ کوڑے بھی بڑے ہوندے نے اللہ جاندا ہے تے جدوں سبحان اللہ کہن تے آ جن میرے نال ورگا زور بھی کدھر نہیں اللہ دی میں کہو سبحان اللہ دیکھیا ماشاءاللہ کئی ویسے اجے بھی کوئی نہیں بولے میرے گھر چاول کھانے والے نے کہتے اچھی کو سبحان اللہ توجہ کیجیے حضرات تہذیب کار جڑی بات میں عرض کرنا چاہ رہا ہوں اگر تسی نہ بولے تو میرا دل کردا میں اڈالی چ بھی شیر پڑھ دیاں گا اللہ جاندا کئیوں نوں سمجھ آئے نہ پڑھتے دیاں گے نا انشاءاللہ سمجھ آ جائے تے سبحان اللہ نہ آئے تے انا للہ صحیح توجہ کرنا صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں اللہ ان کا والی ہے اور وہ اللہ والے ہیں اللہ ان کا والی ہے اور وہ اللہ والے ہیں آیت رات زیوکار توجہ کیجئے غور کیجئے مختصر بتاؤں تمہیں عظمت صحابہ کی مختصر بتاؤں تمہیں عظمت صحابہ کی اللہ کا قرآن دیکھو جگہ جگہ حوالے ہیں اللہ کا قرآن دیکھو اے اللہ کا اے مرزائی بے ایمان اے آصف الوی اے بدبخت بدترین نبی دے صحابہ دی توہین کرنے والے تیرے واسطے جملہ کہن لگا وا جگہ جگہ اللہ کا قرآن دیکھو جگہ جگہ حوالے ہیں صدیق عمر مثالی ہے غنی علی نرالے ہیں آئی حضرات زیوگار ہن اللہ دے قرآن دا پا تیسرا مقام پڑھی اللہ دے قرآن دا تیسرا مقام ہے اللہ اکبر کبیر آج میں جنیاں بھی ایتا پڑھاں گا اللہ دے قرآن چو پڑھاں گا قرآن تے پڑھیا پیا صحابہ دی عظمت اندر ہے اور اللہ تے گلاں کردہ صحابہ دیا اللہ خالق کائنات نے تیسرے مقام تے رشاد فرمایا گا آواز ہی فرمایا والسابقون الاولون من المہاجرین سبحان اللہ سبحان اللہ قرآن کی کہہ رہے ہیں اللہ پاک نے فرمایا والسابقون الاولون اولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا وأعد لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا ذلك الفوز العظيم ایتھے نا اس آیت اندر ہے اللہ نے جڑے صحابہ تے انعام کیتے نے اللہ نے انہاں دا تذکرہ کیتا ہے تے آؤ اللہ پاک دا پہلا انعام کیے اللہ نے تے نا صحابہ دیاں تین قسماں بیان کیتیاں نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار فرمایا اللہ دے رستے دی ہجرتاں کرن والے کی کرن والے
ہجرتاں تانوں پتہ نا دو ہجرتاں بڑیاں مشہور نے ایک ہجرت حبشہ ہے تے دوسری ہجرت مدینہ ہے اے جڑی ہجرت حبشہ ہے نا ان دے چ 12 مرد نے اور 8 عورتاں نے اے 20 عورتاں اور مرداں تے مشتمل قافلہ اور انہاں 20 عورت مرداں دے اندر نا ایک نبی دی بیٹی ہے جن دا نام رقیہ کو رضی اللہ تعالی عنہا اور ایک نبی دا دماد ہے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اندازہ لاؤ اے ہجرتاں کرنے والے دے اندر میرے نبی دی بیٹی بھی شامل ہے تے میرے نبی دا دماد بھی شامل ہے اور حضرت علی دا بڑا بھائی حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ وہ بھی شامل نے اور بڑے بڑے کبار صحابہ اللہ تعالیٰ نے فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار فرمایا سبقت لے گئے ہجرت کرنے والے اور نصارہ انصار جڑے مدینے دے باسی مہاجران عزت دین والے مہاجران نال پیار کرنے والے مہاجر جڑے ہجرت کر کے آئے انصار انہاں نوں کہندے نے جڑے مدینے دے باسی جنہاں نے مہاجران نوں ویلکم کیا جنہاں نے مہاجران نوں خوش آمدید کیا جنہاں نے مہاجرانو کیا سات بسم اللہ جی آیا نو جنہاں نے مہاجرانو کیا آؤ جی ساڈا سب کچھ تواڈے تے قربانی اور تیسری قسم اللہ نے بیان فرمائی اللہ فرماندے نے والذین تبعوہم بے احسان اللہ فرماندے نے او لوگ بڑے کامیاب نے جنہاں نے صحابہ دیاں گلاں مان لیاں صحابہ دا رستہ اختیار کر لیا صحابہ دی پیروی کر لی اللہ فرماندے نے رضی اللہ عنہم خالق کائنات نے فرمایا کائنات دے لوگوں میں اللہ نبی دے صحابہ تے راضی ہو گیا میں اللہ صحابہ تے کی ہو گیا سارے بولو کی ہو گیا اللہ کہہ رہا میں راضی ہو گیا قرآن دا 11واں پارا اور سورت دا نام سورت توبہ ہے آیت نمبر بھی نکال کے دکھاؤ عبدالعظیم ربانی صاحب قرآن دی آیت کو دو قرآن لے آؤ میں آیت نمبر بھی دسنا اللہ فرماندے نے میں صحابہ تے راضی ہو گیا اور آصف البی بے ایمان اے بدترین شیعہ اور شیعہ دا ذاکر ایک سٹیج تے بیٹھ کے صدیق دے ایمان تے شک کرے صدیق دے ایمان تے ڈھاکہ ڈالے صدیق دی گستاخی کرے صدیق اکبر دے بارے گندی زبان استعمال کرے اللہ کہہ رہے میں راضی ہو گئے انہوں نے پیڑاں پئیاں نے اے پتہ کون نے اے اوہی کالے سپ نے اے کالے زہریلے ناگ نے اور جنہاں نے صدیق اکبر نو غار دے اندر ڈنگیا سی اے اوہی سپ نے جڑے آج بھی صدیق نو ڈنگ رہے نے لیکن فیصلہ بادیو اے بات یاد رکھی آجے اس وقت بھی ایک سپ نے غار سور دے اندر صدیق اکبر دے ڈنگ ماریا پر صدیق دا کچھ نہ کر سکیا رب محمد کی قسم ہے آج بھی کروڑا سب کٹھے ہو کے آ جان تے بولو صدیق دا کچھ وگاڑ سکدے اوے اچھی بولو صدیق دا کچھ وگاڑ سکدے اے انہاں دی نسل جلدی آ رہی ہے اور اے قیامت تک رہے گی اوے اللہ دی قسم ہے صدیق دی عظمت تے قربان جاواں اوے حضرت صدیق اکبر دنیا جدو زندہ سن میرے نبی دے نال سن جدو فوت ہوئے تے اللہ نے میرے نبی دے نال ہی سجی سائڈ تے لٹا دیتا ہے کتھے لٹا دیتا ہے فرمایا پیارے نبی گھبرانا اگر صدیق دنیا تے تیرے نال ہے تے ہن بھی تیرے نال ہی ہے اور جب قبر شک ہوئے گی میرا پیغمبر اٹھے گا نال صدیق بھی اٹھے گا میرا نبی حوض کوثر تے جائے گا صدیق بھی جائے گا اور اللہ دی قسم ہے جدو میرا نبی جنت جائے گا نال میرا صدیق بھی جائے گا انہاں لوگوں نے بدماشی کیتی ہے پھر کہتے ہیں اس ملک میں امن قائم ہونا چاہیے ہاں سنو فیصل آباد کی وساطت سے میں حکومت کو بھی یہ مطالبہ کرنا چاہتا ہوں پاکستان کے حکمرانوں اگر تم چاہتے ہو کہ اس ملک میں امن آئے اس ملک میں اتحاد ہو
تو اللہ دی قسم ایک بندہ صدیق دی گستاخی کرو، بولو پاکستان چمن آ جائے گا؟ اے اچھی بولو پاکستان چمن آ جائے گا؟ آئے کوئی بے ایمان حضرت امیر معاویہ دی گستاخی کرے اور پھر نعرہ لگاؤ کہ پاکستان چمن آئے، پاکستان چمن نہیں آ سکتا۔ کوئی نبی پاک دے سسر ابو سفیان رضی اللہ تعالی عنہ دا نام لے کے کراچی دے اندر شیعہ ذاکر بے ایمان اللہ دی قسم نام لے لے کے بددعاواں کروا رہے نے۔ پڑھو استغفر اللہ، آئے اچھی کو استغفر اللہ۔ پتہ ہے یہ کون ہے ابو سفیان؟ پتہ کون ہے؟ نبی دا سارا ہے۔ فتح مکہ دے موقع تے نبی پاک نے کیا جڑا بیت اللہ چاہ جائے گا انہوں امن مل جائے گا، جڑا ہاتھ ہاتھ رکھ کے بیعت کر لے گا انہوں بھی امن مل جائے گا۔ اور اعزازی طور تے اللہ دے نبی نے فرمایا جڑا سردار ابو سفیان دے گھر چلا گیا محمد انہوں بھی امن دے دے گا، اللہ انہوں بھی کی دے دے گا؟ امن دے دے گا۔ اور اس ابو سفیان دا نام لے کے کراچی دے مین روڑاں تے اس طرح ہاتھ چک چک کے دعاواں کر رہے نے، امیر معاویہ دا نام لے رہے نے، ابو سفیان دا نام لے رہے نے، سیدنا فاروق اعظم دا نام لے رہے نے، میرے پیغمبر دی زوجہ محترمہ امی عائشہ دا نام لے لے کے اے لوگ بد دعاواں کرن۔ او فیصلہ بادیو اگر اے لوگ نبی دے یاراں دا نام لے لے کے بد دعاواں کرن، ذرا ایمان دار دسو اس ملک چمن آ جائے گا؟ بول نہیں رہے، امن آ جائے گا؟ امن دا واحد حل ہے کہ نبی دے صحابہ نو انج مان لو جویں رب دے قرآن نے منوایا ہے، جویں رب دے قرآن نے منوایا، قرآن نے منوایا، صحابہ دی عظمت قرآن نے منوائی ہے۔ آؤ کائنات دے لوگوں توجہ کیجئے، پہلا انعام جڑا اللہ نے قرآن چ بیان کیتا، اللہ پاک نے فرمایا رضی اللہ عنہم، میں اللہ انہ تے راضی، میں اللہ انہ تے سارے تے راضی۔ اور دیکھو یہ تو چلو اجتماعی سی گئے نا، نبی پاک نے انفرادی طور تے نام لے لے کے کیا ہے، فرمایا ابو بکر فی الجنہ، نبی پاک نے فرمایا، بخاری دی حدیث ہے، نبی پاک نے فرمایا جنہیں جنتی ویکھنا میرا ابو بکر ویکھ لو، فرمایا عمر فی الجنہ، جنہیں میرا جنتی ویکھنا میرا فاروق ویکھ لو، جنہیں میرا جنتی ویکھنا ہے میرا عثمان علی ویکھ لو۔ اللہ دے محبوب علیہ السلام نام لے لے کے کہہ رہے ہیں میرا فلاں صحابی جنتی ہے، میرا فلاں صحابی جنتی ہے، میرا فلاں یار جنتی ہے۔ اور آؤ کائنات دے لوگ اللہ دا قرآن کی کہہ رہے آئے ہیں، اللہ فرماندے نے رضی اللہ عنہم، فرمایا میں اللہ انہ تے راضی ہے۔ اور دوسرا انعام کیے ہیں اللہ پاک نے فرمایا ورضوان، فرمایا کائنات دے باسیو اے جڑے نبی دے صحابہ نے اے میرے تے بھی راضی ہو گئے نے۔ بندہ ایتھے راضی نہیں ہوندا، بندہ کہندا ہائے ہائے میں مر گیا، بھوکا مر گیا، مکان مل گیا پھر بھی کہندا بھوکا مر گیا، گڈی مل گئی پھر بھی کہندا میں بھوکا مر گیا، اللہ نے بیٹے بیٹیاں دے دیتے پھر بھی بندہ کہندا میں بھوکا مر گیا، نال والے رشتہ دار نے پراڈو لے لئی اے جندے کول ٹوڑی کہندا میں بھوکا مر گیا، اور یار کسی نے 2-4 پلاٹ لے لے پھر اے کہندا میں بھوکا مر گیا۔ بندہ اللہ تے راضی نہیں ہوندا، اللہ دی ناشکریاں کردا ہے، اللہ نال بغاوت بھی کردا ہے، اللہ دی عزت و احترام بھی نہیں کردا۔ وما قدر اللہ حق قدرہ، اور جویں اللہ دی عزت کرنی چاہیے نا ایویں بندہ اللہ دی عزت نہیں کردا۔ لیکن صحابہ کرام نے اللہ دی عزت کر کے وکھائی ہے، اللہ دے حکماں نو من کے وکھایا ہے۔ اللہ فرماندے نے وارضوان، میں اللہ انہاں تے راضی او میرے تے راضی ہے۔ ایتھے بھی شاعر نے کیمرہ ماریا، بڑی پیاری ترجمانی کر گئے ہیں، اللہ اکبر کبیرہ، بڑی پیاری گل کر دیتی ہے۔ فرمایا سازوار اساں راضی، صحابہ سازوار اساں راضی تے کریے شکر ربانا، ساڈی ونڈ محمد آیا تے جڑا سرور دوواں جہان، اور اگلا پیارا بڑا جملہ آ گیا، بڑا پیارا جملہ آ گیا، بڑی پیاری گل کرنے والا کردا ہے۔ صحابہ کہندے نے کہ لوگ گرانوں
لے کر جاول لوگ گرانو لے صحابہ دی عظمت تے قربان جاوا صحابہ کی فرماندے نے کہ لوگ گھرانو لے کر جاول اٹھ بکریاں تے گائی اسی گھرانو لے کر جائیے حوض کو سردا سائی اور دنیا دی دولت مک دی تے آخر نو مک جانی ساڈی دولت پاک محمد ساڈی دولت صحابہ ساڈی دولت پاک محمد تے جیڑی رب دے نال ملا سی تو بھی کہہ سبحان اللہ اور پھر کھول کے کہہ سبحان اللہ اللہ جاندا میں نہیں چاہتا کوئی سبحان اللہ دے اجر تو معروم رہے کھول کے کو سبحان اللہ صدقے جاواں قربان جاواں او کائنات دے لوگوں اللہ پاک نے فرمایا میں انہاں تے راضی اے میرے تے راضی میں انہاں تے راضی ہے اے میرے تے راضی اے بڑی بات اچھا دیکھو مزے دی بات اے وے آپا جنت جاواں گے کہو انشاءاللہ جنت جانا ہے کہ کوئی نہ کئی لوگ آندے نے جگ مٹھا اگلا کہہ ڈٹھا کہندے نے کہ نہیں کہندے انہاں دا ایمان کمزور ہے انہاں دا ایمان ناقص ہے اور بے ایمان نے جاہل نے اور جو حالات اندر نام شامل ہے انہاں دا نہیں یہ گل نہیں کہنی ہے جگ مٹھا ہو کہہ ڈٹھا بلکہ یہ کہنا ہے کہ جو رب دے قرآن چاہ گیا دل مننے نہ مننے پر قرآن حق ہے قرآن حق ہے اچھا جی اللہ تعالیٰ نے جنت اندر آپن بڑیاں چیزاں دے گا حضرت آدم والا اللہ قد دے گا حضرت یوسف علیہ السلام والا اللہ حسن دے گا اور پھر اسی طرح اللہ تعالیٰ بولی دے گا داود علیہ السلام والی اور اللہ جوانی دے گا حضرت عیسیٰ علیہ السلام والی اور اللہ اخلاق دے گا محمد رسول اللہ کتنیاں بڑیاں نعمتیں نے اللہ دی قسم انہاں نعمتاں دا کوئی مقابلہ ہو سکتا ہے اچھا بھی اگر کوئی بندہ کروڑا ارباں دا مالک ہے سچی گل کرے جی ایمان نہیں قرآنی ایک بندہ ارباں خرباں دا مالک ہے حضرت یوسف والا حسن لے سکتا ہے یہ حضرت یوسف والا حسن کروڑاں چ بھی مل سکتا ارباں خرباں چ بھی مل سکتا نہیں مل سکتا اچھا حضرت عیسیٰ والی جوانی کو بندہ لے سکتا ہے تے میرے نبی والا کوئی اخلاق لے سکتا ہے اے 5 نبیاں والیاں چیزاں نے جیڑیاں اللہ انشاءاللہ کہو انشاءاللہ اللہ مینوں بھی دے گا اللہ تانوں ساریاں نوں دے گا انشاءاللہ اچھا اے لے کے آپا جنت چلے جاواں گے جدوں جنت جاواں گے اوتھے نا سارا کچھ مل جائے گا اللہ تعالیٰ المختصر سارا کچھ مل جائے گا سارا کچھ ہی مل جائے گا اللہ حوراں بھی دے گا غلمان بھی دے گا کوٹھیاں بھی دے گا بنگلے بھی دے گا حوض کوثر بھی دے گا دودھ دیاں نہراں بھی دے گا شرابن طہورا دیاں نہراں بھی دے گا اللہ تعالیٰ زمرد دے ممبر کستوری دے ممبر لگائے گا اور جنت اندر ایک بازار لگائے گا جن دا نام جمعہ بازار ہوئے گا اللہ انہاں ممبراں تے بھی سانو بٹھائے گا کلیر وچھے نے انہاں تے بھی اسی پھران گے اور اللہ تعالیٰ کسی نو 10 ہوراں کسی نو 20 ہوراں اور شہید نو اللہ 72 ہوراں بھی عطا کرے گا سب کچھ ملے گا اللہ اپنا دیدار بھی کروائے گا کہو انشاءاللہ اللہ اپنا دیدار بھی کروائے اچھا اللہ تعالیٰ کہے گا میرے بندیو دسو کوئی شے رہ تے نہیں گئی کوئی شے بولو اللہ کہے گا فیصل آبادی والو فیصل آباد والو کوئی شے رہ تے نہیں گئی تسی کہو گے اللہ کوئی شے رہ ہی کوئی نہیں سارا کچھ تے مل گیا اللہ پیچھے تے کوئی گنجائش رہ ہی کوئی نہیں گئی اللہ فرماندے نے کملیو 2 چیزاں تے رہ گئی ہیں لو کہ اے حدیث ہے نبی پاک دی اے نبی پاک دا فرمان ہے اللہ کہے گا 2 چیزاں تے رہ ہی گئیاں نے جیڑیاں ہجے تک میں تواڈے تے نہیں کیتیاں اللہ کیڑیاں چیزاں نے اللہ فرماندے نے پہلا میرا دیدار رہ گیا میں اللہ تانوں اپنا دیدار کرواواں گا اللہ دوسری چیز کیا ہے اللہ فرماندے نے اج تو بعد میں تواڈے تے پکا راضی پکا اب بولو پکا راضی آج تو بعد میں تواڈے تے ناراض نہیں ہوگا اچھا ساڈی جنت اندر آخری نعمت ہوئے گی
اللہ کہے گا میں پکا پکا راضی، اور صحابہ دی میں عظمت تے قربان جاواں او ہجے دنیا چی سن، اللہ کہندے میں تہاڈے تے پکا پکا راضی۔ او دنیا چ نے، او بولو کتھے نے؟ او ہجے دنیا چ نے، اللہ کہندا میں پکا پکا راضی۔ تے آپا جدو جنت جاواں گے آخری نعمت اللہ کہے گا میں تہاڈے تے، اچھا انہاں دی جتھے ابتدا ہوندی اوتھے میری تیری انتہا ہوندی ہے، صحابہ دا تے میرا تہاڈا مقابلہ ہی نہیں ہے، وہ تے اتنی اعلیٰ شخصیات نے۔ آؤ کائنات دے لوگو توجہ کرنا، آخری بات پہ غور کرنا، امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اللہ خالق کائنات نے قرآن نازل فرمایا ہے، اللہ دے قرآن دا ایک چوتھا مقام نکلا ہے، بڑی پیاری گل کر دیتی اللہ نے۔ آؤ کائنات دے باسیو توجہ کیجئے، اللہ اکبر کبیرہ، اللہ خالق کائنات نے فرمایا اولئک هم الفائزون، اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں نبی دے صحابہ نے اللہ پاک نے دنیا جہان دیاں کامیابیاں انہاں نوں عطا کر دتیاں نے۔ کامیابیاں صحابہ نوں کیوں ملیاں نے؟ انہاں نے رب دی منی، رب دے نبی دی من لئی۔ آؤ مسلمانوں نبی دے صحابہ نے نبی دی منی جنت مل گئی ہے، نبی دے صحابہ نے رب دی منی جنت مل گئی ہے۔ اللہ دی قسم ہے اگر میں تو بھی نبی دا فرما بردار بن جائیے اور کائنات دے باسیو جنت اوکھی بات نہیں ہے، بہت سوکھی رب دی جنت لب جائے گی۔ آؤ میرے عظیم بھائیوں توجہ کیجئے، میں صدیق اکبر دی تھوڑی جی بات کر دیا کیونکہ پچھلے دنوں دے اندر میرے نبی دے یار دی گستاخی کی گئی ہے۔ اللہ دی قسم دل زخمی نے، دل بڑا پریشان ہے۔ اللہ اس صدیق تے ہوئے جن دے بارے تیرے نبی دا فرمان ہے، اللہ دے نبی نے منبر تے جمعۃ المبارک دے اندر اور کائنات دے باسیو مسجد نبوی سبحان اللہ، اللہ مینوں تینوں ویکھنا نصیب فرما دے، اے جڑی مسجد نبوی مدینہ منورہ دے اندر میرے پیارے نبی دی مسجد ہے، اللہ دے نبی جمعۃ المبارک بخاری دی حدیث ہے، علماء موجود نے سند دا ذمہ دار ہے، بخاری دی حدیث ضعیف ہوندی نہیں پہلی بات ہے، اگر بخاری دا حوالہ آ جائے تے اکا بند کر کے من لیا کرو، صحیح فرمان میرے پیغمبر دا اللہ دے نبی منبر تے تشریف فرمانے تے جمعہ دا دن اللہ دے نبی اپنے صحابہ نو کی فرمائی جا رہے ہیں، تین باتاں دا تذکرہ کیتا ہے۔ اللہ دے نبی فرمان دے نے میرے صحابیوں میں ہر اپنے امت دے احسان دا بدلہ لا دیتا ہے، جنہیں میرے تے احسان کیتے میں انہاں دا بدلہ لا دیتا ہے، لیکن میرا صدیق و یارے، میرا صدیق و یارے، میرا صدیق و یارے جن دے احسان دا بدلہ میں نہیں لا سکیا ہے، میں اپنے اللہ کو امید رکھنا صدیق دے احسانات دا بدلہ قیامت والے دن میرا اللہ اتار دے گا۔ صدقے جاواں قربان جاواں، بخاری دی روایت ہے، میرے پیغمبر دی زبان ہے اور کائنات دے باسیوں پھر اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے میرے صحابہ مسجد نبوی دے سارے دروازے بند کر دیو، ادھر بھی صحابہ نے دروازے کھولے نے، ادھر بھی دروازے کھولے نے، اللہ دے نبی فرماندے نے سارے دروازے بند کر دیو، میرے صدیق دا دروازہ کھلا رہن دے آجے، میرا صدیق آئے گا جائے گا، آئے گا آئے گا جائے گا، میرے صدیق دا دروازہ بند نہ کرو۔ میرے عظیم بھائیوں ایک کون نے پیغمبر دے یار نے پیغمبر دے صحابہ نے پھر کیوں نہ پیار محبت دے نالے تے بھی صدیق دی گل کر دیا، صدقے جاویں ملتان دا شاعر، ملتان دا شاعر اٹھیا بڑی پیاری ترجمانی کیتی ہے، فرماندے نے اصحاب پیغمبر دے، اصحاب پیغمبر دے رب شان ودائے نے، اصحاب پیغمبر جو سمجھ آ رہی کہ کوئی نہ ہاتھ کھڑا کرو، جنہوں نہیں آ رہی، جنہوں آ رہی چلو ہاتھ کھڑا کرو۔ اصحاب پیغمبر دے رب شان ودائے نے، رضی اللہ عنہم دے، رضی اللہ عنہم دے رب تاج پوائے نے،
زندہ باد مصطفیٰ کا ہم سفر ابو بکر مصطفیٰ کا ہم سفر گلی گلی نگر نگر ابو بکر میرا چین میرا چین تیرا جائی بات چین سبحان میرا اللہ چین ذوالنورین میرا چین میرا چین ذوالنورین اصحاب پیمبر دے رب شان ودائے نے رضی اللہ عنہم دے رضی اللہ عنہم دے رب تاج پوائے نے رضی اللہ عنہم دے اور اس در صدیقہ کے آقا تو ہے جندواری اس در صدیقہ کے آقا تو ہے جندواری ہجرت والی رات اس نے آقا دن بھائیاری آقا دن بھائیاری اس بھار نبوت دے اور بڑا پیاری گل آگئی اس بھار نبوت دے کندھیاں تے اٹھائے نے نہیں بڑا پیارا خدا دی قسم جملہ کروڑ روپے دا سبحان اللہ تہاڈی 50,000 دی آئی ہے تہاڈی سبحان اللہ بھی کروڑ دی آنی چاہیے اور اس نبی نو چکیا ہے کہ نہیں صدیق نے بولو تہاڈا ایمان ہے کہ کوئی نہ اوے ابو بکر نے نبوت کندھیاں تے چک لئیے کتے چک لئیے کندھیاں تے چک لئیے میں دوبارہ جملہ ریپیٹ کرنے لگا ہوں گل صحیح سمجھ آئے گی اللہ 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 اس در صدیقہ کے آقا تو ہے جندواری ہجرت والی رات اس نے آقا دن بھائیاری آقا دن بھائیاری اس بھار نبوت دے او اس بھار نبوت دے کندھیاں تے اٹھائے نے اس بھار نبوت دے اس بھار نبوت دے کندھیاں تے اٹھائے نے اصحاب پیمبر دے آؤ کائنات دیو باسیوں توجہ کیجئے غور کیجئے اللہ دے نبی بھی پیارے نے تے بولو میرے نبی دے صحابہ بھی پیارے نے اور اللہ دی قسم جنگ بدر اندر نا جنگ بدر اندر 313 گئے سن کنے گئے سن سارے بولو کنے گئے سن 313 بخاری دی حدیث ہے اللہ دے نبی نے فرمایا جنگ بدر اندر اللہ نے زمین وال ویکھیا ہے زمین وال اور جننے بدری صحابہ سن اللہ نے انہاں تے نظر ٹکا لئی ویکھی جا رہا میرا اللہ اور میرے اللہ نے بدر والیاں واسطے پتہ کی کیا فرمایا آج تو بعد کوئی بھی عمل نہ کرن تے جنت پکی ہے جنت ہے تینوں کی پتہ صحابہ دا مقام کی ہے تینوں کی پتہ صحابہ دی عظمت کی ہے خدا دی قسم ہے اسی سے صحابہ دے غلامہ دے بھی غلام اسی تے صحابہ دے غلامہ دے بھی غلام اسی تے نوکراں صحابہ دے آؤ کائنات دے بازیو توجہ کیجئے غور کیجئے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آؤ میرے پیارے بھائیو میرا دل کردہ ہے میرا ویرے پہ بیٹھا میں نے کہہ رہا سی کاری صاحب اور شیر ایک سنا دیا جے کدھر فیصلہ بات پہلے سن لیا سی آؤ میرے بھائیو میں اپنے نبی دی اللہ دی قسم صحابہ بھی پیارے نے تے نبی آپ بھی بڑا پیارا ہے تے اندازہ لاؤ صحابہ دی تربیت نبی نے کی تھی انہوں نے قرآن نبی نے پڑھایا انہوں نے نماز دا طریقہ نبی نے دسیا انہوں نے غسل دا طریقہ نبی نے دسیا ہے اللہ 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 میرے پیغمبر بڑے پیارے نے صدقے جاواں قربان جاواں اتنے بھی کرن والا بڑی پیاری گل میرے نبی دے بارش کردا ہے صدقے جاواں قربان جاواں کہ اب میری نگاہوں میں اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی اب میری نگاہوں میں ایک تو گل دسا مجھے دی صحابہ جڑے نا صحابہ انہاں دا پیر آمنہ دا لال ہے بولو کون ہے تے ساڈا پیر کون ہے
ویکھیا جی پاک پتن تے نہیں رہندا گورڈا شریف بولو بولو گورڈا شریف سندھ ملتان شریف پاک پتن لاہور اور ساڈا ایک کوئی پیر ہے بس بولو کتنے ہے ساڈا پیر مدینے رہندا خدا دی اچھا یار عجیب ایک بندہ کہنا میرا پیر اجمیر شریف رہندا ہے کتنے رہندا ہے تے پتہ اجمیر کتنے ہے پاکستان چ انڈیا چ بولو اچھا ایک پاکستانی بندہ کہنا میرا پیر اجمیر رہندا اجمیر انڈیا چ اچھا ایک پاکستان چ کھڑا ہے تے پیر کتھوں دا منن دے انڈیا دا اے خدا دی قسم ہے اگر پاکستان چ کھلو کے بندہ انڈیا دا پیر مقرر کر سکدا ہے تے کیا اسی پاکستان چ رہ کے مدینے دا پیر نہیں مقرر کر سکدے ہیں اسی کر سکنے ہیں اے او پیر ہے جن دے بارے چ میں بھی کیا کرنا ساڈا پیر ہے ساڈا پیر ہے ساڈا پیر ہے باقی سارے سر پیر نے وہی ساڈا پیر ہے سبحان اللہ اب میری نگاہوں میں جچتا نہیں کوئی اور جیسے میرے آقا ہیں اور جیسے میرے آقا ہیں ایسا نہیں کوئی اور جیسے میرے آقا ہیں اور دنیا میں حسینوں کا آنا اور جانا ہے دنیا میں حسینوں کا آنا اور جانا ہے پر مکے کے حسین جیسا بولو آیا نہیں کوئی اور میں اپنی زبان اندر بھی انٹری پا دیاں توجہ کرنا میں اپنی زبان اٹھ ڈالی بھی کہہ دیاں صدقے جاواں قربان جاواں اور بڑے شوق نال کہنا بڑے پیار نال کہنا اللہ دی قسم جگہ جگہ کہنا وا کہ تیں اجے ہائے ماچا نبی کو نہیں دیکھ لا تیں اجے اے معذرت نال یار جنہوں نہ سمجھ آئے تو سبحان اللہ کہہ دیا جی غصہ نہ کرے جی قاری صاحب نے کیڑی پشتو شروع کر دیتی ہے کوئی بات نہیں یار چلو ساڈی زبان ہے نا تو پتہ نا نبی دی شان تے ہر زبان جی پڑھی جا رہی ہے بولو بھی پڑھی جا رہی کہ نہیں انگریز میرے نبی دی شان بیان کردا ہے کہ نہیں کردا عربی والا عربی جی کیتی جان دے تے سریکی والا سریکی جی کیتی جان دے اردو والا اردو جی کیتی جان تے کی او ڈیڈے ہی مرے نے اے نہیں بیان کر سکدے توجہ کیجئے غور کیجئے بڑی پیاری بات کہتے اجے ہائے ماچا نبی کو نہیں دیکھ اور اللہ دا شکر ہے جملے بھی میں آپ تیار کیتے نے کہو الحمدللہ یہ کسے دے چک کے نہیں میں پڑھن دیا آپ بنائے نے اللہ دے فضل نال بڑے پیار محبت نال کے آئے ہیں کہتے اجے ہائے ماچا نبی کو نہیں دیکھ لا تے جنوں دیکھتی چاند شرماوے تے جے او جاوے ہائے سیر کرنے نو تے سارا فلک سجالا جاوے تے جے او رکھے قدم زمین پا تے ماٹی آپ چی خوش ہو جاوے تے بجلی او دے چمک نہ مارے تے جد سونا نبی مسکراوے اللہ صدقے ہے وہ ڈرا پورا سوچلا دیتا ہے ماشاءاللہ پھر قوم تے قوم ہی ہوندی ہے نا اللہ تو قوم تے کانو بھی بڑی پیاری ہوندی یار توجہ کیجئے غور کیجئے تے جملے اور باقی رہ گئے صدقے جاواں قربان جاواں کہ بجلی او دے چمک نہ مارے تے جد سونا نبی مسکراوے تے جیو کھولے آپ کیاں زلفانو تے راہی راہ بھول جاوے تے واہ واہ بھائیو شان
شان محمد چاو واہ واہ او بھائیو شان محمد چاو تے جے چی صفت نہ کر لی جاو اللہ اکبر کبیرہ چلو لگ دے ہاتھ سریکی جو بھی کہہ دئیے سریکی سمجھ آ جائے گی سریکی والا اللہ ان دی قبر منور فرمائے اور بابا جی نے تے مظفر گڑھ پٹھان کوٹ ہے نا اتھو دا بابا سی انہیں بڑی پیاری سریکی دے اندر گل کی تھی بڑی پیاری گل پتہ ان دی گل کہنا مطلب کی تھی وہ کہنا مطلب ہے کہ ایک چن آسمانہ دے تے ایک چن آمینہ دے یہ دو چن نے نا دو چن نے ایک آسمانہ دا چن ہے اور ایک آمینہ دا چن ہے وہ کہنے لگا میں دونوں وال ویکھیا وہ چن داغدار ہے بے داغ وہ یعنی نا مکالمہ کردہ آپس اندر بڑی پیاری ترجمانی کی تھی تے کی کہہ رہے نہیں اے چنا تے کچن آدھن اے چنا تے کچن آدھن تے میڈا سونا عربی چنے اے چنا تے کچن آدھن تے میڈا سونا عربی چنے قاری صاحب آگے ماشاءاللہ قاری صاحب تشریف لے آئے نے زندہ باد ماشاءاللہ قاری صاحب اہلاً و سہلاً مرحبا ساڑی جند جان ساڑی مسلک دی پہچان ساڑے بزرگ عالم دین کاری یقوف فیصلہ سیدنا بلال کی تیرا حال الحمدللہ قاری صاحب ماشاءاللہ تشریف لے آئے نے الحمدللہ بس میں 5 منٹاں دی گل رہ گئی اللہ دی فضل نال اے چند منٹ برداشت کر لے جے قاری صاحب تشریف لے آئے نے اور دعا کریا کرو اللہ دی قسم علماء نال بہارا نے دعا کریا کرو انہاں علماء نوں اللہ لمبی زندگی نصیب فرمائے ایمان والی صحت والی استقامت والی غیرت والی جرت والی ہمت والی اللہ انہاں نوں لمبی زندگی نصیب فرمائے اے مولویاں وری تعدلی نہ کریا کرو ڈٹ کے کوئی آمین آئیے توجہ کرنا غور کی گل کر رہا سی سریکی نے کیا اے چنا تے کچن آدھن تے میڈا سونا عربی چنے تو زینت ہے آسمانہ دی اے سار جہان دا جنے تو کئی ویلے رنگ بدلا کھڑنا اے نا بدلیندا رنگے تیڑے وچ تے میں کئی داغ ڈٹھل اے بے داغا منان دا چنے اللہ اکبر کبیرہ آئیے بے لوگوں آخری اللہ دے قرآن دی آج سنو اللہ پاک نے فرمایا اولئک الذی نمتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم اللہ کو دعا ہے کہ اللہ تعالیٰ سارے قرآن و سنت دے مطابق عمل دی توفیق عطا فرمائے جدو قاری صاحب ساڑے بزرگ نے ساڑے باپ دی جگہ تے نے جدو یہ جے عظیم شخصیات تشریف لے آنا تے سچی گل ہے میرے ورگی طالب علم دا حق نہیں بندہ اگے گل جاری رکھنا میں نو بالکل ادب دے خلاف سمجھنا وا اللہ تعالیٰ قاری صاحب نو صحت عطا فرمائے زندگی رہے انشاءاللہ پھر ملاقات ہوئے گی وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین